سامعین، السلام علیکم۔ میں اج پنجابی زبان دے حوالے دے نال کجھ گل بات کراں گا۔ کجھ ایسے یادداشتاں وچ میرے واقعات موجود نیں جو میں تہاڈے نال شیئر کرنا چاہندا، تاکہ تہانوں اس گل دا اندازہ ہو سکے کہ اپنی مادری زبان پنجابی لئی ایہہ جیہڑا میں کم کر رہیا، ایہدے پچھے کیہڑیاں گلاں نیں۔ 92 دی گل اے، مونٹریال وچ سب وے دے وچ جا رہیا سی میں، میٹرو وچ، زیر زمین جیہڑی میٹرو چل رہی اوہدے وچ جا رہیا سی۔ سامنے سیٹ تے اک خاتون بیٹھی سی، جیہدا جیہڑا کلر سی اوہ فیئر سی بہت زیادہ، کالے سیاہ دے وال سی اور باقاعدہ اوہدی سلجھے وال سن۔ نال اوہدے بچی اک بیٹھی سی، چھوٹی جیہی، 5 کو سال دی ہونی بچی۔ تے اوہ بچی دے نال نا گل بات کر رہی سی بار بار، اور کجھ گلاں رپیٹ کر رہی سی۔ مینوں بڑا عجیب جیہا لگا۔ میں کہیا، ایہہ یا تے فیملی، ایہہ ماں دھی باہروں آئیاں نیں دوویں، یا شاید ایہہ مطلب اے کہ کی وجہ اے، کوئی زبان نہ انگلش بول رہیاں نیں، نہ فرینچ اے، نہ جرمن اے، ماڑی موٹی زباناں دی شدھ بدھ ہے، نہ ہی عربی اے، تے اردو وی نہیں، ہندی نہیں، پنجابی وی نہیں۔ میں ایویں سوال کیتا اوہناں کولوں ایکسکیوز کر کے کہ میڈم، تسی بچی دے نال کیہڑی زبان بول رہے ہو؟ اوہ مینوں کہن لگی کہ میں بچی دے نال اپنی مدر لینگویج، مادری زبان، ماں بولی آرمینین بول رہی ہاں۔ میرا اگلا سوال سی اس نوں معذرت دے نال کہ تسی آرمینیا توں آئے ہو یا ایتھے ہی رہندے ہو؟ اسی انگلش گل بات کر رہے سی۔ مینوں کہن لگی کہ نہیں، میں ایتھے ہی رہندی ہاں تے بچی دے نال آرمینین میں اس واسطے بول رہی ہاں کیونکہ میری مادری زبان ہے۔ دوجا، میری والدہ جس ویلے آرمینیا توں آندی ایتھے ماں، تے میری بچی تے آپس چ نانی دونوں بیٹھ کے فیر اپنی مادری زبان چ گل کردے نیں۔ اور میں ایہہ سمجھیا کہ ایہہ آرمینین زبان اپنے بچی نوں سکھانا بہت ضروری ہے، کیونکہ انگلش اور فرینچ ایہہ مونٹریال وچ بولی جا رہیاں نیں دو زباناں۔ کیوبک علاقہ جیہڑا ہے فرینچ بولن والا علاقہ ہے کینیڈا دا، تے اوہ تے سکھ ہی لین گیاں، پر ایہہ جیہڑی آرمینین زبان مادری ہے زبان، ایہہ مینوں بچے نوں سکھانی پئے گی۔ اس کارن فیر اوہ اپنی بچی نوں جیہڑی ہے اوہ آرمینین زبان سکھا رہی سی۔ کہندی، میں وی جاندی اپنے گھر، کدی کدی آرمینیا جاندی ہاں، اوتھے فیر اپنے ریلیٹیوز نوں، رشتے داراں نوں جسے ملدی ہاں، تے اوتھے فیر اگر ایہہ بچی میری نال ہوندی ہے، اگر ایہہ آرمینین زبان نہ بولے، تے اوہ فیر اک اوپرا اوپرا جیہا خیال آندا ہے، ایلین قسم دی بچی لگدی ہے کہ ایہہ بچی تے ہے ساڈی ہے، ساڈا ہی بلڈ ہے، ساڈے ہی نین نقش نیں، اسے تھاں توں گئی سی باہر کینیڈا، پر ایہہ اپنی زبان چھوڑ بیٹھی۔ سو زبان جیہڑی ہے، ایہہ جوڑدی ہے انساناں نوں، جیہڑا نا اپنی دھرت دے نال، اپنے پچھوکڑ دے نال، اپنے پچھلے نسلاں دے نال۔